ادھے بندے دشمن دہت میں جڑی ذاکری دا کائلاں و تیری ہائے ہو گئی اتنا ہی عباس پیران میں پڑھنا ایک وین ہے جڑا تیری دھرتی تے میں پڑھنے میرے بعد مصائب دے بات کر لویں تو بہتر ہے میں مصائب پڑھ رہا ہوں میں کائنات قربان کر دے ہاں کہیں لے وڈے تے ظلم کہیں ملے چھوٹے تے ظلم دعا فرمائے بھائی صدر عباس بہت بڑے شاعر سڑے بکر دے مالک زندگی اندراز فرمائے ہائے سران تے ہاتھ رکھے سے بھائی میرے دیکھ میں ادب نال پڑھ گیا کہیں ہائے کیتی ہے کہیں نہیں کیتی ہے میں مر جاواں سطرہ نہ پڑا آخس عباس دے بھنے دے او تھک دریا دی سیر کر سارے نہیں رو گے مہربانی بس صدقے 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 بڑے پوچھے کرنا کیا ہی بے غیرت دے قتل آدھے آج نہ مار آدھے قتل تو ہونے منت کیوں کریں دے ہو کربلا گامے شاہے میں پہلی نہیں پڑھن آیا تو سم پہلی سنن واسطے نہیں ہوئے مر جواب میں سترہ نہ پڑھا ٹھڈا صابر کیا دن آج دی ہی کیڑ ہے واہ بھائی واہ تیرے جوڑا من دے سی ادھے عید دن ادھے تو نال گدیاں نہ اس لے دے آئے کوئی بھرا بھینا دو عید گدی ویندا ہی کوئی عید لے کے واپس پیاں دا ہاتھ کئی بھینی بھرا ماں دا راہ نہ مار ادھے قتل تکرنا چھڑا صابر کے عباس دے بنے دے ادھے کھڑن ضروری مرے نے تدی ہی لاہن دے اے ادھے دی کیوں لے دے او دن دل دی لے ونے نا بھیراں والی بھیرنے دی تانگ مک وین ایو دی لاہن دے تانگ مکن دے عید مناون دے جی میں مرضی آکھے مارے ساڑے چھڑا مانا لا دوست کر سون میں وین دے قریب آکھے یہ کوئی نہیں منی چھڑا صابر کیا دے نماز پڑھن ادھے پڑھو نماز غازی دے بھنے جے در یاد چھڑے تلوار چاکے ابو والے کنو ہیں دے وضو کر دے وضو دے بہانے پانی پیش تو ہے کر تے بہانے نہ کر میں مطمئن ذاکرہ عباس دے بھنے جے در یاد کنارہ مٹی کٹھی کی تھی تو یہ ممکن تھے مدینہ دمو پھر گئے چھڑا صابر کہہ دے نانا گواہ رہے ہیں دریائی وہاں پہ وضو بھی نہیں کرن دے مجال ہے ہاتھ نہ بنا ہاتھ نہ میرے حصے دے آنسو آگے اللہ اکبر جی ساکی ایک اوسر دے نواز صدقے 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 بس مک گئی نماز جھنک دیتی ہے امام لہو وڈی لہائے چھوٹی لہائے چولے لہو وڈی لہائے دیکھو یہ جھیلے نیدرائی بیٹھی ہے ہوں دا مقدر سمگے چھوٹا کوشش کریں دا اللہ دا نہیں واہ بھائی واہ بس میں پڑھ لیے اپنے ویر دے حوالے ممبر کراں
ان تماچا مارے تلیاں ویرون زمین تے لگیاں وڈا ہوتے جنے ہیں گل وچ بائیں پائیں اس ٹھڈا صاحب کدے روندا کیوں ہنجلڑ پیاں نکے دیاں وڈے بھرا دے پاس ریکھیا دے آ یاد گئے جدا ٹر دے ویلے اماں پیار کریں دی ریا ای ناسی ہاں جے رک دی آباد رہیں آباد رہیں میری مڈالے لمبی مجلس دا وقت نہیں اتنی میری حاضری اتھائی رانڈے زندگی ہوئی شل وین قبول ہونی الحمدللہ ہر بندہ نہیں روندا مقدرا والا بندہ روندا ہے تیری جوانی دی قسم ہے تماچا مارے ہائے میرا اللہ آباد رہے آباد رہے ننگی کر دعا وڈے بھرا دے سامنے چھلتے تے ظلم نہ ہوئے وڈے بھرا برداشت نہیں کر سکدے قاتل دے گوات بدی کھڑایا ہن جھلڑ دیا کھڑی ان تے آدھا کھڑے نا مار ظالم آج دی دیارے میں دویر چھوٹا ہے بہن بیمارے ہائے ہائے آباد رہے تے مہر لگی ہے یہ قاتل دے اگو ہاتھ بدی کھڑا ہے ہنجو لڑ دیا کھڑی ان پہ آدھا کھڑے اے تور نہیں سنگدا ایدے پیر زخمی تور دا ودا ہے میں دے سہارے آئے آئے آباد رہے الہو رے جڑا دہ دائے وہ بندہ ہے کریں دائے وینی بادشاہ جی میں دا ودا پڑھنا ہے تے گلیاں چلونا ہے منبر دی علمہ دی قسم ہے بے غیرت دے بچے تماچا اڑا رہے ہے نکے شہزاد کھبی تلی زمین تے تکیے سجاد بھرا دے پاس ودا ہے آنکھیں بھیڑا تو کر کے اشارے کی تو آنکھ ویرون ہموں تے نمارے رخ سار زخمی کنڈ لال لالے اللہ لعنت اللہ ہے اللہ